بسم اللہ الرحمن الرحیم ولولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين وَلِيُنذِرُوا قَوْمَهُمْ إِذَا رَجَعُوا إِلَيْهِمْ لَعَلَّهُمْ يَحْذَرُونَ۔ عن معاویۃ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من یرد اللہ بہ خیرا یفقہ فی الدین وَإِنَّمَا أَنَا قَاسِمٌ وَاللَّهُ يُؤْتِيهِ متفق علیہ۔ حضرات و حاضرین، 2 مئی 2025 دا خطبہ جمعہ ہے۔ میری دعا ہے اللہ تعالی ساری سب دی حاضری اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ وقت نہایت مختصر ہے، کڑی تے ٹائم دوڑدا نظر آ رہے ہیں، اس واسطے میں کسی تمہید تطویل دی طرف نہیں جانا چاہتا۔ اج دے خطبہ جمعہ دے اس پروگرام دے اندر ایک بڑا علمی اور فکری اور بڑا اہم عنوان میں تو صاحباب دے گوش گزار کرنا چاہنا۔ حضرت امام بخاری دا نام سنے نا سارے نے؟ کون بخاری؟ ہر مدرسے اندر پڑھائی جاندی۔ عالم ادوں تک عالم نہیں بنتا جب تک صحیح بخاری دی سند حاصل نہیں کر لینا۔ تو اج میں حضرت امام بخاری رحمت اللہ علیہ انہاں دی زندگی دے حالات و واقعات اور دین واسطے جو انہاں خدمات فرمائیاں او دا انشاءاللہ تذکرہ کروں گا۔ آئیے توجہ کیجیے، آپ دا نام ہے محمد؟ نہیں یار، اے امام صاحب دا نام اتھے آکھنا ہے رحمت اللہ علیہ۔ اتھے کی آکھنا ہے؟ رحمت اللہ علیہ۔ کی بن گیا؟ آپ دی کنیت ہے ابو عبداللہ۔
بس بھائی توجہ میرے وال کرو. کنیت رکھی جاندی ہے بیٹے دے نام تے. آپ دا عبداللہ بیٹا کوئی نہیں. عرب اندر ایک نام دے جدوں بہت زیادہ لوگ ہو جاندے پھر انہوں او دی کنیت نال پکاریا جاندہ. وچوں پکھے ایک دو کٹا دیو نا، پکھے چند کٹا دیو. موسم صحیح ہے ماشاءاللہ، گرمی اتنی زیادہ کوئی نہیں. پکھے وچوں کٹا دیو، فل کٹا دیو. اللہ تعالیٰ توڑا پیار قبول فرمائے. تو کنیت رکھی جاندی ہے بیٹے دے نام تے. آپ دا بیٹا عبداللہ کوئی نہیں. عرب اندر ایک نام دے بہت زیادہ بندے ہو جاندے پھر او دی کنیت نال انہوں پکاریا جاندہ. آپ دا لقب ہے امام المحدثین، امیر المؤمنین فی الحدیث. ساڑھے نزدیک جڑا شہران دا پنڈا دا حکمران ہوئے، جدی ملکاں تے حکومت ہوئے، اسی انہوں آنے امیر المؤمنین. امام بخاری رحمت اللہ علیہ دی ملکاں تے پنڈا شہرہ تے حکومت نہیں سی بلکہ لوگاں دے دلہ تے حکومت. آپ دا سلسلہ نسب کچھ اس طرح ہے: محمد بن اسماعیل بن ابراہیم بن المغیرہ بن بردزبے. بردزبے ایک اجمی لفظ ہے. یہ علماء نے کسان دا معنی کیتا ہے. یہ بردزبے مذہباً مجوسی سی، آگ دی پوجا کرنے والا. یہ بیٹا ہے المغیرہ. امام صاحب دا پردادا اے خراسان دے حاکم یمان جوفی دے ہاتھ تے مسلمان ہوئے. اس وقت جدے ہاتھ تے بیعت کر کے لوگ مسلمان ہوندے سن، اپنی نسبت بھی او دے والے کر دے سن. اس واسطے امام صاحب نے بھی البخاری جوفی کیا جاندہ ہے. انہاں دا بیٹا ہے ابراہیم. انہاں دے کچھ حالات زیادہ نہیں مل دے. انہاں دا بیٹا ہے اسماعیل، امام بخاری دے والد محترم رحمہ اللہ. یہ بھی محدث، باپ بھی محدث، بیٹا امام المحدثین. سبحان اللہ. آج نا شاید تو انہوں مزہ نہ آئے لیکن انشاءاللہ علم والیاں باتاں بڑیاں ملن گیا انشاءاللہ. توجہ کر دے جانا. یہ حضرت اسماعیل امام مالک، حماد بن زید اور عبداللہ بن مبارک رحمہم اللہ علیہ مجمعین انہاں دے شاگرد سن. حضرت اسماعیل دے شاگرد احمد بن حفظ اور نصر بن الحسین.
امام بخاری رحمت اللہ علیہ دے والد محترم بڑے نیک متقی پارسا اور بہت عظیم انسان سن۔ احمد بن حفص فرماندے نے ایک دن میں حضرت اسماعیل دے کول بیٹھا تو جناب اسماعیل فوت ہون لگے۔ فرماندے نے اللہ تیرا شکر ہے میں دنیا تو جان لگا ایک درم بھی حرام دا چھوڑ کے نہیں جا رہا۔ احمد بن حفص فرماندے نے فَتَسَاغَرَتْ إِلَيَّ نَفْسِي عِنْدَ ذَلِكَ، ادو میرے نفس نے مینوں ملامت کی تھی اور میں اپنے نفس نو بہت زیادہ حقیر جانے۔ اللہ امام صاحب دے والد محترم فوت ہو گئے بچپن اندر ہی، ساری تربیت پرورش ماں نے کی تھی۔ ماں بھی کوئی عام نہیں سی، ماں بھی رب دی ولیہ سی۔ تاریخ دیاں کتاباں اندر لکھے ہے امام بخاری دیاں اکھاں بچپن اندر کسی وجہ تو چلیاں گئیاں، بینائی ختم ہو گئی۔ الہ آبادیو ماں نے دعا کی تھی، ایک دن خواب اندر امام بخاری دی ماں نو جناب ابراہیم علیہ السلام دی زیارت ہو گئی۔ جناب خلیل فرماندے نے بیٹی تو اللہ کو دعا کر دی رہی ہیں، اللہ نے تیری دعا قبول کر کے تیرے بخاری نو تیرے پتر نو اکھاں دی بینائی واپس عطا کر دیتی۔ اللہ اکبر۔ آپ پیدا کتھے ہوئے؟ بخارا شہر اندر۔ موجب البلدان ایک تاریخ دی کتاب ہے، او دے اندر موجود ہے حضرت امیر معاویہ کہو رضی اللہ تعالی عنہ 64,65,000 مربع میل دے حکمران، انہاں دی حکومت اندر 55 ہجری اندر، کنی ہجری یاد کرو ذرا، کتنی ہجری؟ 55 ہجری اندر حضرت عثمان دے بیٹے حضرت سعید دے ہتھوں بخارا فتح ہوا۔ یہ بخارا خراسان دا ایک شہر سی، ادھر ارد گرد بیکن، سمرکند اور بھی کئی شہر سے۔ 13 شوال، اے جڑا شوال دا مہینہ عید دا گزریا پیچھے، 13 شوال جمعے والے دن جمعے دی نماز دے بعد امام صاحب بخارا شہر اندر پیدا ہوئے 194 ہجری اندر۔ ماں نو بھی شوق بڑا ہے دین سکھان دا، پتر نو بھی شوق بڑا ہے دین سکھن دا۔ دعا کرو اللہ ساڑیاں اولاداں نو بھی دین والا شوق پیدا فرمائے۔ اتنا شوق ہے امام صاحب خود فرماندے نے الحمت حفظ الحدیث وانا فی المکتب، لوگوں مینوں بچپن اندر ہی حدیث علم حاصل کرن دا بہت زیادہ شوق سے۔ امام صاحب دی عمر ہو گئی 11 سال۔ کنی عمر؟ سارے بھائی بولو کنی عمر؟ 11 سال۔ ایک دن بخارے اندر اپنے استاد محترم علامہ داخلی رحمت اللہ علیہ کو پڑھ رہے نے، حدیث دی مجلس سے تو ایک سند آئی، استاد محترم نے پڑھایا سفیان ان ابی زبیر ان ابراہیم۔ ہم دھیان کریا جے ذرا، 11 سال دا بچہ ہے، ساڑھے تے 11 12 13 سال 14 سال دے بچیاں نو نماز بھی نہیں نہ آندی، اے ویکھیا جے بچہ 11 سال دا، ساڑھے 50 سالاں دے بچیاں نو 4 سالاں دے بچیاں نو موبائل ہاتھ وچ پھڑا دیو، کچھ بھی نہ کٹ کے دیو، آپ ہی سب کچھ چلا لیں۔ کیوں جی انج نہیں؟
آپ بچہ 11 سال دا امام بخاری رحمت اللہ علیہ حدیث پڑھا رہے ہیں استاد محترم سفیان ان ابی زبیر ان ابراہیم تے عرض کر دے نے استاد محترم اے سند اس طرح نہیں جی میں تسی پڑھ رہے ہائے استاد محترم غصے اندر آئے فرماندے عرض کر دے نے استاد جی کر جاؤ اصل کتاب دیکھو علامہ داخلی کر گئے اصل کتاب دیکھی واپس آئے فرمایا کیف ہوا یا غلام بچے بیٹے وہ سند کیسے ہے امام بخاری 11 سال دی عمر فرماندے نے استاد جی اصل سند ایسے ہے زبیر وہو ابن ان ابی ابراہیم علامہ داخلی چھوٹے جے 11 سال دے بچے امام بخاری نو پکڑ دے نے اینج اپنے سینے نہ لگا دے نے تے متھا چم دے نے فرما دے نے بیٹا کول تیرا ہی صحیح ہے غلطی اصل اندر میری ہے آپ سب کیسے عظیم لوگ سن علامہ سلیم بن مجاہد رحمت اللہ علیہ امام بخاری رحمت اللہ علیہ 16 سال دی عمر اندر نا اپنے علاقے دے جتنے علماء سن سارے کو جتنا علم سی سارا حاصل کر لے کنی عمر اندر 16 سال دی عمر اندر علامہ داخلی محمد بن سلام بکندی عبداللہ بن محمد مسندی اور بھی کئی اساتذہ سن سلیم بن مجاہد فرماندے نے اے بھی بات بڑی سنن والی ہے کہ ایک دن میں علامہ محمد بن سلام بکندی دی مجلس وچ آیا محمد بن سلام فرماندے نے سلیم بن مجاہد اگر تم میری محفل اندر چند دن پہلے آ جاندہ سن کے تڑپ جاؤ گے انشاءاللہ اگر تم میری محفل اندر چند دن پہلے آ جاندہ تے تم میری مجلس اندر ایک نوجوان 16 سال دا لڑکا ایسا پاندہ جنہوں نبی پاک دیاں 70,000 حدیثاں زبانی یاد کنیاں حدیثاں سلیم بن مجاہد فرماندے نے میں بڑا بے قرار ہویا بلکہ میں انہوں لبنا شروع کر دیتا آخر تلاش کردہ کردہ منوں بچہ مل گیا میں کیا بیٹے پتر کیا تینوں نبی پاک دیا 70,000 حدیثاں یاد نے امام صاحب فرماندے نے مینوں 70,000 نہیں بلکہ 70,000 نالوں بھی زیادہ نبی پاک دیا حدیثاں زبانی یاد ہے اور ڈائجسٹ پڑھنے والوں نوجوانوں ایکٹران دے نام یاد رکھن والے ہو کھلاڑیاں دے نام یاد کرن والے ہو سانو نہیں یاد ہوندیاں تے نبی پاک دے حدیثاں یاد نہیں آئے سانو نہیں یاد ہوندے تے نبی پاک دے صحابہ دے نام نہیں یاد اے جمعے تو بعد ہونے جیڑا مرضی منڈا کھڑا کر کے پوچھیا جے کھلاڑیاں دے نام کی نے فر کر کے سنائے تے کسے نو کھڑا کر کے پوچھ لو ہاں اشرف بشرا دے نام کی نے بلکہ اکثر میں دے فیس بک تے سندا نہیں نا آج صبح میں ایک سندا پہ حافظ صاحب وہ اینکر سوال کردا ہے کہ نبی علیہ السلام نے جدو اعلان نبوت فرمایا تے سب تو پہلے اسلام کن نے قبول کیتا وہ آندا مینوں پتہ ہی نہیں یار اسی کادے مسلمان کادے اسی مومن امام صاحب فرماندے نے ایتھے ہی بس نہیں جڑی حدیث دی جو نسبت ہے حدیث مرفوع ہے موقوف ہے مقطوع ہے صحابی دا قول ہے فعل ہے نبی پاک دا قول ہے فعل ہے میں اللہ دے فضل و کرم نال فی البدیع دا سکنا سبحان اللہ سبحان علامہ محمد بن سلام بکندی رحمت اللہ علیہ ایک دن سفر تے جان لگے فرماندے نے بیٹا محمد میری اصل کتاب پکڑو اور قلم پکڑو میری کتاب اندر جتنیاں غلطیاں نے ساریاں دی توسیع کر دے ہو لوگ کہنے لگے امام صاحب تسی اتنے بڑے حدیث دے امام ہو
تسی ایک بچے نو کہہ رہے ہو میری غلطیاں صحیح کر. امام محمد بن سلام فرماندے نے لوگو ھذا الذی لیس مثلہ، میری آنکھ نے امام محمد بن اسماعیل بخاری جیسا کوئی ذہین فتیل لڑکا دیکھے ہی نہیں. بلکہ فرماندے نے جدو محمد بن اسماعیل میری محفل وچ آندا ہے، میری مجلس وچ آندا ہے، مینوں حدیث بیان کرن اندر بہت زیادہ خوف محسوس ہوندا ہے. 16 سال دی عمر اندر اپنے علاقے دے سارے اساتذہ کرو علم پڑھ لیا، اور دور دراز علاقیاں دا سفر کرنا ارادہ شروع کر لیا. دعا کر اللہ سانو بھی توفیق عطا فرمائے، اللہ دین واسطے سانو بھی سفر کرن دی توفیق عطا فرمائے. قرآن تائیں دے کہہ رہے ہیں وَلَوْلَا نَفَرَ مِن كُلِّ فِرْقَةٍ مِّنْهُمْ طَائِفَةٌ لِيَتَفَقَّهُوا فِي الدِّينِ وَلِيُنذِرُوا قَوْمَهُمْ إِذَا رَجَعُوا إِلَيْهِمْ لَعَلَّهُمْ يَحْذَرُونَ. ذرا سارے کہو نا سبحان اللہ. اللہ فرماندے نے لوگاں وچوں جماعتاں وچوں اس سارے طبقیاں وچوں ایک طبقہ کیوں نہیں نکلدا دین دی سمجھ حاصل کرن واسطے، دین دا علم حاصل کرن واسطے. ایک جماعت ایک طبقہ کیوں نہیں نکلدا؟ منوں تے یاد آیا میرے تے تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے من سلک طریقا یطلب فیہ علما سلک اللہ طریقا بہ من طرق الجنہ. آقا فرماندے نے جیڑا بندہ دین دے رستے تے نکل پیندا ہے، علم حاصل کرن واسطے نکل پیندا ہے، جگاں دے پیر فرماندے نے اللہ اس بندے نو جنت دے رستیاں تے چلا دیندے نے. تے جڑی حدیث میں شروع اندر پڑھی ہے حدیث بخاری دی 71 نمبر حدیث ہے، میں مشکات وچ پڑھ کے آیا. آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد اچھی یار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے من یرید اللہ بی خیرا یفقہہ فی الدین. آقا فرماندے نے اللہ جی دے نال بھلائی دا ارادہ کر لین، اللہ تعالی جی دے نال بہتری دا ارادہ کر لین، اللہ اس بندے نو دین دی سمجھ عطا کر دیندے نے. حضرت یحییٰ بن معین فرماندے نے جیڑا بندہ اپنے شہر وچ رہ کے حدیثاں لکھدا ہے، باہر نہیں جاندا، دین واسطے سفر نہیں کردا، علم واسطے سفر نہیں کردا، یحییٰ بن معین فرماندے نے او بندہ شہر وچ رہ کے اپنا مقصد کدی نہیں پا سکدا. امام ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ فرماندے نے ان اللہ یرفع البلاء عن هذه الامت بصحبت اصحاب الحدیث. جیڑا بندہ علم واسطے سفر کردا ہے، جیڑا بندہ قرآن دے علم واسطے حدیث دے علم واسطے سفر کردا ہے، امام ابراہیم بن ادم فرماندے نے او مسافر او عالم دے سفر دی برکت دے نال اللہ امت دے سارے دکھ تے تکلیفاں دور کر دیندے نے. صدقے قربان جاواں امام بخاری رحمت اللہ علیہ جے چاہے نہ امام مالک دا زمانہ نہیں پایا، جے چاہے نہ امام ابو حنیفہ دا زمانہ نہیں پایا. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ
80 ہجری چ پیدا ہوئے نے اور امام مالک رحمت اللہ علیہ 96 ہجری چ پیدا ہوئے نے اور امام بخاری کنی ہجری چ پیدا ہوئے نے 194 ہجری اندر 100 سال دا وقفہ ہے. لیکن امام صاحب دے کتنے ہی ایسے استاد نے جڑے امام مالک دے پائے دے سن یا انہاں امام مالک دا زمانہ پایا ہے. اے ہن گل یا طلباء جان دے نے یا علماء جان دے. توجہ کرنا. امام بخاری رحمت اللہ علیہ نے جڑی صحیح بخاری لکھی ہے اے دے اندر کچھ حدیثاں نے جنہاں نو کیا جاندا ہے ثلاثیات. کی کیا جاندا ہے؟ حافظ بلال صاحب بولو ذرا کی کیا جاندا ہے؟ آج میرا زیادہ جڑا خطبہ ہے طلباء واسطے اور علماء واسطے. کی کیا جاندا ہے؟ ثلاثیات. ثلاثیات کنوں آندے نے؟ ثلاثی دی جمع ہے ثلاثیات. ثلاثی یعنی تین والا. ثلاثی تین والا مطلب کی ہے نبی پاک علیہ السلام تو لے کے امام بخاری تک جدے درمیان 3 سنداں ہوں. کنیاں سنداں؟ 3. مثلا امام بخاری رحمت اللہ علیہ نے مکی بن ابراہیم کو بیان کیتا. انہوں نے یزید بن ابی عبید کولو، انہوں نے سلمہ بن الاقوہ کولو اور انہوں نے محمد الرسول اللہ کولو صلی اللہ علیہ وسلم. اسی طرح امام صاحب رحمت اللہ علیہ نے محمد بن عبداللہ الانصاری کو بیان کیتا. اونا حمید کولو، اونا انس بن مالک کولو، اونا محمد مصطفیٰ کولو صلی اللہ اور درود پاک دے پڑھ دے جاؤ صلی اللہ علیہ وسلم. اور اے لوگ کون نے جڑے 3 وچکار لوگ نے؟ اے کون نے جنہ دے بارے میری سرکار نے فرمایا ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. اے لوگ کون نے سندہ والے جنہ دے بارے میرے آقا فرماتے نے خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم. آقا فرماتے نے سارے زمانے آچو میرا زمانہ بہترین ہے، میرے زمانے تو بعد میرے صحابہ دا زمانہ، میرے صحابہ دے زمانے تو بعد تابعین دا زمانہ. پروانے ہو قرآن دیو میں صدقے جاواں میں قربان جاواں. آ تینو ایک گل ہور وی نکتے دی دساں. پوری بخاری اندر ثلاثیات حدیثاں دی تعداد کنی ہے؟ کاٹی کسن پتہ ہے؟ ثلاثیات حدیثاں دی پوری بخاری اندر تعداد ہے 22. کنیاں حدیثاں؟ ثلاثیات 22 حدیثاں. توجہ کرنا. 11 حدیثاں مکی بن ابراہیم کو بیان کیتیاں. گندے جائے ذرا. 11 حدیثاں مکی بن ابراہیم کو 6 حدیثاں ابو عاصم النبیل کو 3 حدیثاں محمد بن عبداللہ الانصاری کو اور 2 حدیثاں خلاد بن یحییٰ کو. کنیاں ہو گئیاں؟ 22. صدقے قربان جاواں. پہلی حدیث ثلاثیات وچوں حافظ نفیس صاحب کتاب العلم اندر موجود ہے. جا کے کڈ لیا جے، تسلیاں کر لیا جے. میرا دل کر دے حدیث پوری سنا دیاں. حدثنا مکی بن ابراہیم قال حدثنا یزید بن ابی عبید عن سلمۃ هو ابن الاقوۃ رضی اللہ تعالی عنہ قال سمعت النبی صلی اللہ علیہ وسلم من یکل علی ما لم اکل من یکل علی ما لم اکل من یکل علی ما لم اکل
فَلْيَتَبَوَّأْ مَقْعَدَهُ مِنَ النَّارِ. اینو محدثین آندے نے عالی سند. اینو کی آندے نے عالی سند. پروانے قرآن دے کون بخاری 16 سال دی عمر اندر اپنے علاقے چو نکل پیندے نے تے 210 ہجریے تے میرے امام بخاری رحمت اللہ علیہ اپنی والدہ محترمہ دے نال تے اپنے بھائی احمد دے نال بیت اللہ دا حج کرن واسطے مکے آوندے نے. اللہ سانو سارے انو ایسے سال ہی بیت اللہ دا حج نصیب کر دے. لگدا تہاڈا جی نہیں کردا اللہ سانو مکے بھی لے جا مدینے بھی لے جا. ہولی آندے ہو اللہ سانو ایسے سال بیت اللہ دا حج نصیب فرما کہ پاک پتن جانا جے کہ ملتان کہ بغداد. اللہ دی قسم ہے اہل حدیث جدوں دی عبادت دی غرض نال جاندا ہے. اہل حدیث جدوں وی عبادت دی غرض نال کیتے جاندا ہے ثواب دی نیت نال یا مکے جاندا ہے یا مدینے جاندا ہے. اللہ سانو انہاں جو گئی رکھے. پھر کہو آمین. امام صاحب مکے چلے جاندے نے بیت اللہ دا حج کردے نے تے امام صاحب دی والدہ محترمہ تے وڈا بھائی احمد اے واپس آ جاندے نے. امام بخاری رحمت اللہ علیہ اتھے ہی ٹھہر جاندے نے. الہ آبادیو جاندے ہو نا اور ماواں تے پتراں دا پیار ایک وکھرا ہی ہوندا ہے. ماں دا اولاد نال اے پیار وکھرا ہی ہوندا ہے. ماں دیاں اولاداں نال محبتاں وکھریاں ہوندیاں نے. جدوں میرے بخاری دی ماں نے اپنے بخاری کلے نو مکے چھڑیا او ماں دے دل تے کی گزریاں ہون گیاں. پر میرے امام بخاری رحمت اللہ علیہ اتھے ٹھہر جاندے نے. اتھے کئی اساتذہ کولوں پڑھیا جنہاں دے چند نام سماعت فرما لو, نوٹ کر لو, یاد کر لو. نمبر 1 ابو الولید احمد بن الارزقی. دھیان کرو حافظ صاحب, یاد کرو بلال صاحب. امام صاحب دے مکے دے استاد. توجہ میرے وال. ابو الولید احمد بن الارزقی. نمبر 2 عبداللہ بن یزید. نمبر 3 امام اسماعیل بن سالم السائق. میں بڑی محنت کر کے آیا الحمدللہ. نمبر 4 امام ابو بکر عبداللہ بن زبیر. نمبر 5 علامہ حمیدی رحمہم اللہ علیہ مجمعین. اور بھی کئی اساتذہ سن. 2 سال مکے ٹھہرے. سارے بولو کنے سال؟ اچھی بولو سارے کنے سال مکے ٹھہرے؟ 2 سال. 2 سال دے بعد 212 ہجری آ جاندہ ہے تے میرے امام مدینے دا رخ کر لیندے نے. امام بخاری رحمت اللہ علیہ 6 سال مدینے رہندے نے. اتھے جنہ اساتذہ کولوں پڑھیا نام نوٹ کر لو, یاد کر لو, تواڈے کم آن گے انشاءاللہ. اور کدی کدی انج دے جمعے بھی سنیا کرو, انج دیاں تقریراں بھی سنیا کرو. مدینے دے اساتذہ جناب امام بخاری دے نمبر 1 ہن دھیان کریا جے امام ابراہیم بن المنذر. امام ابراہیم بن المنذر. نمبر 2 امام مطرف بن عبداللہ. نمبر 3 امام ابراہیم بن حمزہ. نمبر 4 امام محمد بن عبید اللہ. نمبر 5 امام عبدالعزیز بن عبداللہ الاویسی رحمہم اللہ علیہ مجمعین. اور بھی کئی اساتذہ کو پڑھ دینے. میرے امام نے 6-7 سال دا عرصہ حجاز اندر گزاریا. حجاز کنوں آندے نے پتا جے؟ مکہ مدینہ جدہ طائف. مکہ مدینہ جدہ طائف. میرے امام بخاری رحمت اللہ علیہ مدینہ پاک اندر ٹھہر کے 6-7 سال. تاریخ کبیر کتاب امام صاحب دی دا مسودہ لکھ دینے. اور ماں دی دعائے اور اکھاں چلیاں گئیاں سان
اللہ نے ماں دی دعا نال لکھاں واپس لٹائیاں تے میرے امام چن دی چاننی چ بیٹھ کے اپنیاں کتاباں لکھیا کردے سن لالٹین ادو کوئی نہیں سی موم بتی کوئی نہیں سی موبائل کوئی نہیں سی لائٹاں کوئی نہیں سی چند دی چاننی چ بیٹھ کے اپنیاں کتاباں لکھ دے سن مدینہ پاک چو نکلے میرے امام تے بصرے دا رخ کر لیندے نے بصرے جا کے جنہاں اساتذہ کولوں پڑھیا نمبر 1 امام ابو عاصم النبیل انہاں دا صحیح نام ہے ضحاک بن مخلد نمبر 2 امام صفوان بن عیسیٰ تے نمبر 3 امام بدر بن المحبر نمبر 4 امام حلبی بن امارہ تے نمبر 5 میاں امام مسلم بن عفان تے نمبر 6 امام محمد بن ارعرا بصریوں نکلے تے میری امام کوفے چلے جاندے نے اوتھے جنہاں اساتذہ کولوں پڑھیا نمبر 1 عبید اللہ ابن موسیٰ ابو نعیم احمد بن یعقوب اسماعیل بن ابان حسن بن ربی امام خالد بن مخلد ایتھوں نکلے تے میرے امام بغداد دا سفر کر دینے اتھے جا کے امام محمد بن حنبل نال ملاقات ہوندی ہے او الہ دیا کون احمد بن حنبل جنوں نبی پاک دیاں 10 لاکھ حدیثاں زبانی یاد سن کنیاں حدیثاں 10 لاکھ منہ نال کہنا سا کون احمد بن حنبل بغداد دا بادشاہ کہن لگا ابن حنبل تیری عزت کوئی نہیں اپنے موقف تو بعد آ جا قرآن میں مخلوق من لے استغفر اللہ تیری عزت کوئی نہیں تیرے پیچھے کوئی نہیں آندا میرے امام نے جڑا جواب دیتا الہ آبادی سن کے تڑپ جاؤ گے فرما دے رہے بغداد دے بادشاہ وا تیری میری عزت دے فیصلے تے جنازیاں تے ہوندے بغداد دا بادشاہ مریا 4 پائنو کندہ دین والا کوئی نہیں میرے امام احمد بن حنبل دا جنازہ اٹھیا 8 لاکھ بندے نے جنازے اندر شرکت کی تھی ادو موبائل کوئی نہیں سی یوٹیوب کوئی نہیں سی فیس بک کوئی نہیں سی واٹس ایپ کوئی نہیں سی 8 لاکھ بندے نے جنازے شرکت کی تھی 60,000 عورتاں اور اگلی گل سن کے حیران ہو جاؤ گے 30,000 یہودی عیسائی ابن حنبل دا جنازہ دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے کیسے لوگ بغداد اندر اب امام احمد بن حنبل نال ملاقات ہوندی ہے امام عیسیٰ بن سباق نال ملاقات ہوندی ہے اور بھی کئی اساتذہ نال ملاقات ہوندی ہے ایتھوں نکلے میرے امام تے مصر دا رخ کر لیندے نے پھر شام جاندے نے پھر میرے امام بخاری رحمت اللہ علیہ خراسان جاندے نے پھر میرے امام بخاری رحمت اللہ علیہ نیشا پور رائے اور بھی کئی شہران اندر جاندے نے بلکہ امام جعفر بن محمد قطان فرماندے نے امام بخاری فرمایا کر دے سن میں 1000 استاداں کولو زیادہ میں علم حاصل کیتا ہے دین دا 1000 نالوں زیادہ استاداں کولو میں حدیث دا علم پڑھیا ہے کون بخاری اور صدقے جاواں جنوں نبی پاک دیاں 6 لاکھ حدیثاں زبانی یاد سن سبحان اللہ سبحان صدقے قربان جاواں کون بخاری آؤ تو انہوں 1-2 واقعات سناوا ٹائم تے بے وفائی کر گئے ہے امام بخاری رحمت اللہ علیہ ایک دن دریا اندر سفر کر رہے نے کشتی دا سفر ہے تے جاندیاں ایک بندہ امام صاحب دے کولا کے بہ گیا علیک سلیک ہوندی ہے تے امام بخاری رحمت اللہ علیہ دے کول 1000 درہم نے اے دی نظر پہ جاندی ہے تے بے ایمان ہو جاندا ہے یہ تھوڑی دیر بعد شور کر دیندہ ہے میرا 1000 درہم چوری ہو گیا ہے تے میں تلاشی لواںگا درہم او ویکھے سی جڑے امام صاحب دے کول بے ایمان ہو گیا تلاشی لئی گئی تے جدو تلاشی لئی جا رہی سی
मेरे इमाम ने 1000 दिरहम कढ़िया ते दरिया च सुट दिता। ते जदों तलाशी मुकम्मल हुई किसे कोलों कोई चीज ना निकली, इमाम बुखारी कोलों भी कोई चीज ना निकली। इनू लोगों ने मलामत की थी, ये बड़ा परेशान होया। ते जदों सफर मुकम्मल होया ते मेरे इमाम दे कोल आ जांदा है, आके आंदा है, ओ इमाम बुखारी ओ 1000 दिनार जेड़े दिरहम तेरे कोल सन ओ किथे ही? इमाम साहब फरमाते ने उत्थे मैं दरिया विच सुट दिते सन। ते ए आंदा एडी वड्डी रकम तुसी दरिया च किवें सुट दिती? इमाम साहब फरमाते ने ओए नौजवाना 1000 दिरहम एक पासे, जेड़ी मेरे कोल दौलत है हदीस वाली दौलत एक पासे, अगर मेरे कोल निकल आंदे जे चाहे पैसे मेरे ही सन, अगर मेरे कोल निकल आंदे ते मेरे ते पल्ले शै कोई नहीं सी रहनी। मैनू लोगों ने कहना सी लिखदा हदीस है ते करदा चोरियां, लिखदा हदीसां ने ते करदा चोरियां। इमाम साहब फरमाते ने दिरहमा दिनारा नालों इमाम बुखारी दा ईमान कीमती। अहमद बिन हफ्स इराकी, मैं दस्या ना शुरू अंदर इमाम साहब के उस्ताद दे शिगरे सन। इन्ना कुछ ना तिजारत का समान भेजा इमाम बुखारी ने। कुछ लोग आए, उन्हें कहा जी 5000 दिरहम साढ़े को मुनाफा ले लो ते सानू ये तिजारत का समान दे दे। इमाम साहब फरमांदे ने भी कल आया जे, मैं कल दसांगा। दिन चढ़िया ना ते एक होर लोग आ गए, सौदागर आ गए। उन्हें आखिया जी साढ़े को 10,000 मुनाफा ले लो, ये समान सानू दे दियो। हुण मैं जवाब तुहाडे कोल लैना, 5000 मुनाफा ज्यादा है कि 10,000? सारे बोलो। इमाम साहब रहमतुल्लाह अलैह फरमाते हैं नहीं, मैं रात इरादा कर लिया, मैं वो 5000 वालियां नू देंगा, मैं वो 5000 जिन्हां दी मेरे नाल गल होई है मैं समान उन्हां नू देंगा। हुण इमाम बुखारी ने इरादा कर लिया है, हुण मेरी जान ते जा सकती है पर मैं अपना इरादा कैंसल नहीं कर सकता। अज लोगों के बयाने हड़प कर जाना, लोग तेनू बयाना दे जान, किसी का सौदा ना बने तू आने चल तेरा बयाना गया, इंज हुंदा है कि कोई ना। इमाम साहब रहमतुल्लाह अलैह दी क्या अज़मत क्या शान, फरमाते ने मैं ओनू ही देंगा, उन्हां सौदागरां नू देंगा जिहदे नाल मेरा 5000 दा सौदा होया है। सदके कुर्बान जावा। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह मुत्तकी भी बड़े सन ते ज़हीन भी बड़े सन। तो मैं शुरू में भी दसिया, बगदाद अंदर लोगों ने 10 उलमा तैयार किते। गल बड़ी सुन वाली जे, 10 उलमा तैयार किते, इन्हां 10 नूं 10-10 हदीसां याद करवा दित्तियां। 10 बंदे होण ते 10-10 हदीसां होण ते कितनियां हदीसां हो गईयां? मारो कैलकुलेटर, कितनियां? 100। ते हदीसां हाफिज़ साहब एवें याद कराइयां, सनदा होर मतन होर उल्ट पुल्ट याद करा दित्तियां। इमाम साहब आए ना, पहला पढ़दा, दूजा पढ़दा, तीजा पढ़दा, चौथा, पंजवां, छेवां, सतवां, अठवां, नौवां, 10वां सारे पढ़ते ने। ते इमाम साहब आंदे ने लादरी लादरी, मैनू कोई पता नहीं, मैनू कोई पता नहीं। इन्हां आख्या चर्चा ते बड़ा सुनिया पर यह आंदा मैनू पता कोई नहीं, गल की है? इमाम साहब फरमाते ने तुसी अपनियां गल्लां पूरियां कर लियां ने, तुहाडे उलमा ने अपनी हदीसां सुना लियां ने। हुण मेरा इमाम बोलिया, हाफिज बिलाल साहब, हाफिज नफीस साहब, दिगर तलबा उलमा सदके जावा, ओ 100 हदीसां ओवें तरतीब सिर गलत मलत पढ़ियां जिवें उन्हां दे मौलवियां ने पढ़ियां, जिवें उन्हां ने पढ़ियां ना 100 हदीसां गलत मलत उसे तरतीब नाल ओवें इमाम साहब ने पढ़ियां। ते फिर 100 हदीसां ओवें पढ़ियां जिवें सही हदीसां सन। कितनियां हो गईयां? 100 गलत मलत ते दूसरियां 100 कितनियां हो गईयां? 200। ते जदों इन्हां देखिया ना इमाम साहब दी ज़हानत नूं
تے بغداد والے پکار اٹھے، اے چلا اٹھے، آدھے نے انما ہوا آیت من آیات اللہ، تڑپ جانا علاوہ دیو، فرماندے نے بغداد والے آندے نے انما ہوا آیت من آیات اللہ تمشی علی وجہ الارض ما خلق الا للحدیث، فرما دے او بغداد والے ہو، اے تے امام بخاری جڑا ہے اے تے اللہ دی نشانیاں چو نشانی ایک زمین تے چل دی پھر دیئے تے نال آندے نے ما خلق الا للحدیث، انج لگدا ہے جویں اللہ نے بخاری نو پیدا ہی حدیث لئی فرمایا ہے۔ سبحان اللہ، سبحان کیسا عظیم انسان سی بخاری، کیسا عظیم انسان سی بخاری، بڑیاں خدمات بخاری دیاں، بڑیاں خدمات بخاری دیاں۔ اپنی زندگی اندر امام بخاری نے کئی کتاباں لکھیاں، کلی بخاری نہیں لکھی، اور بھی کئی کتاباں لکھیاں۔ آؤ چند نام سماعت فرما لو، ٹائم مک چلے آجی۔ نمبر 1 التاریخ الکبیر، یاد کرو حافظ صاحب، پہلی کتاب دا نام التاریخ الکبیر۔ نمبر 2 التاریخ الصغیر، المسرد الکبیر، الجامع الکبیر، التفسیر الکبیر۔ اگے اسامی الصحابہ، بر الوالدین، جزء فی رفع دین، الادب المفرد، کتاب الکنہ، کتاب الہبہ، کتاب المبسوط، کتاب الوحدان، کتاب الہبہ، اور بھی کئی کتاباں سن جڑی معروف ہوئی اس کتاب دا نام، اور او کتاب اصح الکتب بعد کتاب اللہ، جس کتاب صحیح بخاری نو اللہ نے قرآن دے بعد رتبہ عطا فرمایا۔ قرآن دے بعد کدھا رتبہ ہے؟ سارے بولو کدھا رتبہ ہے؟ بخاری دا نام کیا ہے؟ الجامع الصحیح۔ توجہ، اسی کلی بخاری آنا نا، صحیح بخاری اندر حدیث موجود ہے، صحیح بخاری نام کی ہے الجامع الصحیح المسند المختصر من حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم و سننہ و ایامہ۔ سبحان اللہ، سبحان۔ امام صاحب دے استاد نے امام اسحاق بن راہویہ، کہو رحمت اللہ علیہ، سارے کہو رحمت اللہ علیہ، امام اسحاق بن راہویہ۔ امام صاحب دے استاد نے ایک دن اپنے شاگرداں نو پڑھا رہے نے تے پڑھاندیاں فرماندے نے میرے شاگردو تواڈے وچوں کیڑا ایسا خوش نصیب ہے جڑا ایک بہترین مختصر احادیث مبارکہ دی کتاب لکھے؟ تے کنے لکھنی سی؟ امام بخاری نے ہاتھ کھڑا کیتا، استاد جی میں لکھا۔ پھر لکھی، اللہ اکبر، بلکہ امام صاحب فرماندے نے مینوں خواب آیا، خواب دے اندر مینوں نبی پاک دی زیارت ہوئی۔ سبحان اللہ، اللہ سونا چہرہ سانو بھی کدی خواب چ دکھا دے، اللہ سانو بھی مصطفیٰ دی کدی خواب چ زیارت کرا دے۔ امام صاحب فرماندے نے نبی پاک دی مینوں خواب اندر زیارت ہوئی، میں ہاتھ وچ پنکھا پکڑیا تے سرکار تو مکھیاں برا کر رہے ہیں۔ میں صبح ہوئی نا تے اپنے استادہ کو تعبیر پوچھی تے مینوں لوگاں دسیا امام بخاری تو جڑیاں غلط حدیثاں لوگاں نے مصطفیٰ وال منسوب کیتیاں نے تو وہ جھوٹیاں حدیثاں ہٹا کے صحیح حدیثاں دی ایک کتاب لکھیں۔ پھر میرے امام نے لکھی، پھر صرف لکھی نہیں، امام محمد بن یوسف الفربری بیان کر دینے امام بخاری نے صحیح بخاری لکھن دے بعد صدقے جامع 33 تو لے کے 233 ہجری تو لے کے 252 ہجری تک 19 سال دے اندر 90,000 علماء نو صحیح بخاری پڑھا دیا۔ کنے ہزار علماء نو؟ 90,000 علماء۔ اللہ اکبر، یار کیسا سی بخاری عظیم انسان، کیسا عظیم انسان۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ گل مکائیے،
عمر ہوگی 62 سال. کنی سال؟ سارے بولو کنے سال عمر ہو گئی؟ 62 سال. تے امام بخاری رحمت اللہ علیہ خراسان دے قریب ایک شہر ہے خرتم نامی شہر، اتھے اپنے ایک رشتہ دار کو ٹھہرے نے، اور بھی شہرہ چو پیغام آ رہے نے، بے کند سمرکند اینا شہرہ چو پیغام آ رہے نے. امام صاحب تیار ہو جاندے نے، سواری آندی ہے تے میرے امام رحمت اللہ علیہ تیار ہو جاندے نے. بیمار نے طبیعت نہیں علیلے، لوگاں نے پکڑ کے سواری دے قریب لے آندا تے فرماندے نے مینوں میرے حال تے چھوڑ دیو، میری طبیعت اجازت نہیں دے رہی. صدقے قربان جاواں. بیان کرنے والا بیان کردہ ہے، عبد القدوس مختار بن عبد القدوس بیان کردہ ہے. ایک دن امام صاحب رحمت اللہ علیہ ادھی رات دا ٹائم ہے تے رب دے سامنے انج ہاتھ پھیلائے نے تے روئی جا رہے نے. آندے نے اللہ یہ گل ٹھیک ہے، زمین تواڈی بڑی فراخ ہے پر میرے تے تنگ کر دیتی گئی ہے. اللہ اللہ. یہ جڑا بخارے دا اس علاقے جڑا گورنر سی نا، ایک دن کہن لگا بخاری میرے محل اندر آیا کر تے میرے بچیاں نو آ کے پڑھایا کر، مینوں بھی آ کے پڑھایا کر. اور سن میرے امام دا جواب. آج کل دا ساڈے سٹوڈنٹ بڑے بڑے مولوی 500 1000 دی خاطر جا کے لوکاں دے گھراں دے قیدے پڑھا رہے نے. میرے امام دا جواب سن. امام صاحب فرماندے نے اوئے تو گورنر ہوئے گا تے اپنے گھر ہوئے گا، پڑھنا ہی تے میرے کول آ کے پڑھ. سانو اج علم دی قدر ہی نہیں. ساڑھے طالب علم تے لوکاں نوں آندے پھر دیندے استاد جی مینوں ٹیوشن ہی لب دیو، 200-400 خرچہ ہی بنیا رہے. استاد جی مینوں ٹیوشن لب دے، گزار آئے گا ہی نا. قرآن دی یہ قدر ہے، نبی پاک دی حدیث دی یہ قدر ہے کہ لوکاں کولوں 1000 روپیہ لے کے لوکاں دے گھراں تے جا کے پڑھائیں. امام صاحب فرماندے نے پڑھنا ہی تے میرے کول آ کے پڑھ. کہنے لگا اچھا تو میں نے جانتا نہیں میں گورنر ہاں. امام صاحب فرماندے نے گورنر تو ٹھیک ہے لیکن اللہ دے دین دی شان اے وے کہ تو میرے کول آ کے پڑھ. یہ کہنے لگا بخاری اچھا پھر ایسے گل تے رہی. انہیں الزام لگایا کہ بخاری آندا قرآن اللہ دی مخلوق ہے معاذ اللہ. امام صاحب فرماندے نے اللہ جڑا انہیں میرے تے بہتان لایا ہے، اللہ میں بخاری دعا کرنا اس سے بہتان دی وجہ تو انہوں ذلت دی موت ماری. لوگ بیان کرتے نے اے بدبخت جڑا انہیں امام صاحب سے الزام لگایا، اس سے الزام دی وجہ تو لوگاں نے انہاں ذلیل کیتا اس حکمران گورنر نو کہ انہوں گدے تے بٹھا کے پورے بخارے دا چکر کٹایا اور انہوں جیل اندر بند کر دیتا اور اے ظالم جیل اندر ہی مر گیا. رب دے ولیاں نال دشمنی نیلی چنگی گل ہے. امام صاحب رحمت اللہ علیہ 62 سال دی عمر پا کے 13 دن کم 62 سال دی عمر پا کے چاند رات عید والے دن عید والے دن عید دی چاند رات امام بخاری رحمت اللہ علیہ اپنے مالک حقیقی نو جا ملے. دعا کرو جتھے امام بخاری لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. کون بخاری؟ میں اپنے یاراں دے مزاج دے مطابق گل نہ کیتی تے انہاں ناراض ہو جانا ہے. 2 جملے امام بخاری دی عظمت تے سن لو تے گل مکائیے. اللہ اللہ کون بخاری؟ اللہ اللہ کیا شان امام بخاری دا، کیا شان، تھوڑی جی کاٹ رکھنی ہے ذرا. کیا شان امام بخاری دا، کیا شان امام بخاری دا، کیتا امت تے احسان بڑا. کیا شان امام بخاری دا، کیتا امت تے احسان بڑا. 6 لاکھ حدیثاں دے حافظ سن، سبحان اللہ. 6 لاکھ حدیثاں آؤندیاں سن، ہے رب دا اے انعام بڑا. کیا شان امام بخاری دا، کیا شان امام بخاری دا. توجہ، اللہ 7,500 تو اوپر حدیثاں نے 7,563 حدیثاں صحیح بخاری اندر
7,500 تو اوپر حدیثاں نے نہیں جگ وچ اے دیاں ریساں نے نہیں جگ وچ اے دیاں ریساں نے نہیں موضوع کوئی اے دے وچ یعنی غلط جھوٹی نہیں موضوع کوئی اے دے وچ نہیں موضوع کوئی اے دے وچ ہے جگ تے اعلان بڑا کیا شان امام بخاری دا کیا شان امام بخاری دا توجہ کرنا ذرا اللہ اللہ انہوں پڑھ دے جیڑے لوگی نے انہوں پڑھ دے جیڑے لوگی نے او جگ وچ سچے موتی نے ایک باری سارے کہو نا سبحان اللہ اور جنہوں بخاری نال پیار ذرا ایک باری گج کے کہے سبحان اللہ انہوں پڑھ دے جیڑے لوگی نے انہوں پڑھ دے جیڑے لوگی نے او جگ وچ سچے موتی نے او جگ وچ سچے موتی نے انہوں عالم جیڑا پڑھ دا توجہ انہوں عالم جیڑا پڑھ دائے انہوں جگ تے مل دائے شان بڑا کیا شان امام بخاری دا کیا شان امام بخاری دا آخری جملہ توجہ کرنا ذرا الجامع مسند نام ایدہ نام الجامع مسند نام ایدہ راہق دین دسنا کام ایدہ الجامع مسند نام ایدہ الجامع مسند نام ایدہ راہق دین دسنا کام ایدہ راہق دی دسنا کام ایدہ قرآن تو بعد دا رتبہ ہے السقف القتب بعد کتاب اللہ قرآن دے بعد دا رتبہ ہے علاوہ دیو قرآن دے بعد دا رتبہ ہے ملے آئے مقام بڑا کیا شان امام بخاری دا کیا شان امام بخاری دا کتا امت تے احسان بڑا 6 لاکھ حدیثاں آندیاں سن زبانی 6 لاکھ حدیثاں آندیاں سن ہے رب دائے انعام بڑا کیا شان امام بخاری دا اللہ امام بخاری دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے 7,563 حدیثاں اپنی سید بخاری اندر لکھیاں اور فرما دینے جدو حدیث لکھ دے سن پہلے وضو کر دے سن پھر 2 نفل پڑھ دے سن 2 نفل پڑھ کے استخارہ کر دے سن رات نو سو جان دے سن تے خواب اندر مصطفیٰ دی زیارت ہو جاندی سی پتہ لگا 7,563 حدیثاں صحیح بخاری اندر ہے اور 7,563 واری امام بخاری نو خواب دی حالت اندر محمد مصطفیٰ دی زیارت ہے صلی اللہ علیہ وسلم اللہ امام صاحب دی خدمات قبول فرمائے میں ان الفاظ سے اتفاق کرنا اللہ منو تو انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین